چاچا تک توجہ ہے محمد دے گھر دا حیا لازمی انہاں دی ولاد جی اور ولا لازمی ہاں محمد دے گھر دا حیا لازمی انہاں دی ولاد جی ولا لازمی سیدہ پاک دے گھر جگہ آ محمد کھڑنا تطہیر والی آیت پڑھنا انما یرید اللہ لیذہبعنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سیدہ پاک دے در جگہ آ محمد کھڑنا تطہیر والی آیت پڑھنا دسانن مقصد جو سب امتیانوں اترے زہرائے حیا لازمی لازمی ہے بابا خان صاحب کیا بات